بھئی تیرے کول بھی کپڑا میرے کول بھی کپڑا، اس کپڑے دی عزت کیوں بڑی؟ ایک کوئی جواب آئے گا، نسبت بدلی تو قسمت بدلی۔ نسبت بدلی قرآن نال ہوگی، وہ دی قسمت بدل گئی۔ گتے کئی قسم دے نے، ڈبے بھی بڑھتے نے، پیکج بھی ہوندی ہے، بریانی بھی گتے پیکج ہو جاندی ہے۔ لیکن اگر کوئی گتا قرآن پاک دا جلد کر دیتا جائے، قرآن نہ لگ جائے، تو کوئی باشعور بندہ اس گتے دی توہین نہیں کرتا۔ کیوں بھائی؟ وہ کہندا جی نسبت بدلی، قسمت بدلی۔ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ صدق اللہ مولانا العظیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات نال۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل صد احترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، استاذ القرآ پیکر اخلاص حضرت مولانا قاری محمد شاہد صاحب دامت برکاتہم العالیہ، انہاں دے پیار برے حکم تے دین دی نسبت نال اس دینی ادارے دے اندر اللہ دی توفیق نال تواڈی زیارت دا موقع نصیب ہوئے۔ گرمی دی شدت ہے اور تسی مغرب دی نماز تو بعد تشریف فرماؤ۔ میں انتہائی اختصار دے نال دین دیاں چند گلاں عرض کرانگا، کیونکہ میرے تو قبل مفتی شہر پیکر خلاص حضرت مولانا مفتی محمد ضیاء مدنی صاحب دامت برکاتہم العالیہ بہت ہی عالمانہ فاضلانہ گفتگو فرما چکے ہیں۔ اگر اونا دی گفتگو تے ہی اکتفا کر لیا جاندہ تو کوئی مسئلہ نہیں سی، لیکن چونکہ میرے برادر بہت پیارے دوست حضرت مولانا مقداد احمد صاحب نے اتنی اچھی روٹی کھوائی ہے کہ کچھ نہ کچھ حلال کرنے پڑنے،
تسی کو سبحان اللہ آکھیے تو آنو تو نہیں نکھوانی. تو بہرحال جو کہ میری حاضری ہوئی ہے تو میں بالکل مختصر تو مراد یہ بھی نہیں بھی 2 منٹ، کیونکہ آج دی تھوڑی جی گرمی برداشت کر لئیے، ہو سکتا ہے قبر تے آخرت دی گرمی جو اللہ محفوظ فرما لے گا، چونکہ ایک کوئی گرمی نہیں، کھلی فضائے، پنکھے چل رہے ہیں، پیاس لگے تے پانی موجود ہے، دل حسرے سے بندہ باہر ٹر جائے. لیکن قبر ایک ایسی منزل ہے، مکان ہے، نہ بوا، نہ باری، نہ دروازہ، نہ روشندان، نہ پنکھا، نہ ایئر کنڈیشن، نہ اتے کسی دی حال دعائی کسی سننی. جو کرنے وہی پرنے. چونکہ کافی دیر تو بعد یہ مدرسہ اللہ دے فضل نال پھر ادھا افتتاح ہو رہے، تو اتھے رہنا مدرسہ ہی ہے. رات ہو جائے تو ادھا مانا اے نہیں بھی دن نہیں چڑھنا. یہ کچھ عرصہ مرصہ بند ہو گیا کسی وجہ تو پھر چل پہ ہے، ادھا مانا ہے رات نہیں دن چڑھ گیا ہے. قرآن دا قرآن روشنی دا نام ہے، قرآن رحمت دا نام ہے، برکت دا نام ہے، عزت دا نام ہے. ساری دنیا مہنگائی دا رونا رو رہی، جدی 10 لاکھ تنخواہ ہے وہی پریشان، جدی 20 لاکھ تنخواہ وہ بھی پریشان، جنہوں پتہ ہی نہیں میری کنی ہے وہ بھی پریشان ہے. تو ساڑھی مولویاں دی تنخواہ دیکھو تو اسی پریشان بھی کوئی نہیں. اور ساڑھی میری تو اسی سبحان اللہ بھی نہیں آکھی جائے، باقی تو اسی کی دینا ہے، تو اسی ساڑھی میری موہ جو سبحان اللہ بھی نہیں کٹی. سب تو کم تنخواہ مولوی دی، سب تو زیادہ عزت بھی مولوی دی. تنخواہ کم کیوں؟ بزرگ فرماتے ہیں کہ بات کثرت پر نہیں، بات برکت پر ہے. اگر 10 روپے میں اللہ برکت ڈال دے تو وہ ختم نہیں ہوتے، اگر 10 کروڑ ہو اور برکت نہ ہو تو وہ بالکل فضول ہے. تو قرآن رحمت ہے. امام شافعی رحمت اللہ علیہ، قرآن کیسا خزانہ ہے. امام شافعی رحمت اللہ علیہ دے زمانے جو بندے نے او دی اولاد نہیں سی ہوئی، اللہ نے بیٹی دیتی، بیٹی نال بڑا پیار سی. انہوں نے کہا کہ جدس میں اس بیٹی دا بیاہ کرانگا نا تے ویسے میں مولوی کی تعریف کی تھی، مولویوں نے اٹھ کے جانا نہیں سی چاہیے، انہوں نے نماز پڑھانی ہونی ہے. امام پاک نے نا ہاں وہ نہ ہوئے کہ میری تقریر سن دے وہ دی چھٹی کرا جانا اگلے، کیونکہ سب سے زیادہ غصہ مولوی تے ایک بلڈ پریشر بڑا تیز ہے، تھانے دار نو ویک کے کٹ جاندہ ہے تے مولوی نو ویک کے بچ جاندہ ہے. امام شافعی رحمت اللہ علیہ کو مسئلہ آیا کہ ایک بندے نے منت منی سی، سکھنا سکھیا سی کہ جد میں بیٹی دا بیاہ کرانگا تے اپنی بیٹی نو جہیز وچ سارے جہانہ دی دولت دیا. پنجابی جی کہتے ہیں پھڑ مار لئی، ویلا آیا تو پس گیا. تو جدو بھی کوئی بندہ پھستا ہے 2 طبقیاں کل جاندہ ہے، یہ کوئی درونا خواب آوے تے پیران کل جاندہ ہے، جے کوئی مسئلہ ہوئے تے مولویاں کل جاندہ ہے. حضرت جی انہیں دا حل دسو. آپ نے فرمایا بڑا آسان حل ہے، جدو اے اپنی بیٹی نو رخصت کرے نا تو او دی چولی وچ قرآن چک کے رکھ دے، سمجھو سارے جہانہ دی دولت دے چھڑی سوائے. اتنی بڑی عظیم کتاب بھیجن والا اللہ بھی عظیم،
लियान वाला फरिश्ता भी बेऐब, और जिस जात ते कुरान नाजल होया वो कमली वाला भी बेऐब। अल्लाह जैसा माबूद कोई नहीं, जिब्रील जैसा कासिद कोई नहीं, मेरे मुस्तफा जैसा महबूब कोई नहीं, और इस किताब जैसी, थोड़ा जा बोलना भी मेरे नाल भाई, इस किताब जैसी, जिहदा अकीदा खुल के बोले, इस किताब जैसी, थोड़ा जा और बोलो, कुरान जैसी दुनिया च और किताब, और क़यामत तक इस महफूज रहना है, यदि जेर दबर पेश भी कोई नहीं बदल सकता, यदि हिफाजत की जिम्मेदारी अल्लाह ने ली है। और कुरान कैसी अजीम किताब है कि जिहड़ा इहदे नाल लग जाए वो भी अजीम बन जाता। मिसाल के तौर पर कपड़ा मौलाना कोल भी है, कपड़ा काहब साहब कोल भी है, एक कपड़ा मेरे सामने भी पिया, पसीना आएगा तो साफ कर लांगे, गिर जाएगा तो चुक के रख देंगे, रोटी खावांगे जो टिशू नहीं लभेगा तो हाथ भी साफ कर लांगे। लेकिन छोटा जिहा टुकड़ा कपड़े का दुकानदार तो लिया के ते उन्होंने साफ करके कुरान पाक का गिलाफ बना छड़िया, हुण उहदे नाल हाथ भी कोई नहीं साफ करता, हुण उहदे नाल मुंह भी कोई नहीं साफ करता। जमीन ते पिया होवे तो उन्होंने कोई जमीन ते पिया भी नहीं रहन देंदा, चुकदा है, साफ करदा है, चुमदा है, अच्छी जगह ते रखदा है। भाई तेरे कोल भी कपड़ा, मेरे कोल भी कपड़ा, इस कपड़े की इज्जत क्यों बनी? एक कोई जवाब आएगा, निस्बत बदली तो किस्मत बदली। निस्बत बदली कुरान नाल होगी, ओदी किस्मत बदल गई। गत्ते कई किस्म के ने, डब्बे भी बनते ने, पैकिंग भी होती है, बिरयानी भी गत्ते पैक हो जाती है। लेकिन अगर कोई गत्ता कुरान पाक दा जिल्द कर दिता जाए, कुरान नाल लग जाए, तो कोई बाशऊर बंदा उस गत्ते की तौहीन नहीं करता। क्यों भाई? वो कहता जी निस्बत बदली, किस्मत बदली। कागज दुनिया में कितने मौजूद ने, कोई कागज चुम के अखा ते नहीं रखता, और जिहदे ते कुरान की आयत लिखी होवे उन्होंने चुम के अखा ते रखते हैं, सीने नाल लाते हैं। मेरे सामने टेबल पे बच्चे ते चढ़ जाते हैं, लकड़ी का टेबल हो, कुर्सी ना मिले तो बंदे टेबल के उत्ते बह जाते हैं। मैं भी एक लकड़ी की कुर्सी ते बैठा, लेकिन छोटा जा कुरान दा हिल जा तिरपाई बन जाए, कोई ओदे ते पैर नहीं रखता, कोई ओदी तौहीन नहीं करता। क्यों भाई? निस्बत बदली तो किस्मत बदली। चलो आसान मिसाल देना, मस्जिद के अंदर नमाजी सारे बैठे होंगे ने, ताजर भी, मिल ओनर भी, बाकी भी दीगर शोबियां दे बंदे, ते नमाज का टाइम भी हो जाता है, ते मसले ते कोई नहीं होता। थोड़ी देर के बाद कारी साहब तशरीफ ले आए, उन्होंने मोटरसाइकिल खड़ा किया, पुराने जमाने साइकिल होंगे सी, आए वजू किता, सुनता पढ़िया, कारी साहब मसले ते बाकी सारे पीछे। मैं कारी साहब ने पूछा भी तुसी सैयद हो? कहता जी नहीं। तुसी कोठी दे मालिक हो? कहता जी नहीं। मैं तो मस्जिद के हुजरे च रहना, जिहदा दरवाजा भी कोई नहीं। मैं कि जी पराडो ते आए हो? कहता जी नहीं, किश्तां ते मोटरसाइकिल लई। मैं क्या पर केड़ा शान तेन किने दिता है भी MP पिछे, वजीर पिछे, मशीर पिछे, पीर पिछे, बादशाह पिछे, मिल ओनर पिछे, तो तू अगे। कहता जी मेरा कमाल नहीं, जिहड़ी किताब मेरे सीने विच है ना, उस कुरान का कमाल। तो गोया कि किस्मत निस्बत बदली तो किस्मत बदली। कुरान करीम नाल जो लग गया, खालिक ने दुनिया में भी इज्जत दी ते कबर में भी। जरा सुभान अल्लाह, मैं ज्यादा थोड़ा इम्तिहान नहीं लेंदा। थोड़ा थोड़ा करीब करीब हो जाओ जी, वो ना हो कि मैं मुस्लिम बिन अकील तरह कल ही बच जावा।
تھوڑا تھوڑا قریب میں نے شک پیا کھڑا ہے جی میں حضرت مسلم نے چھوڑ کے گیا سی نا سارے تو عیسیٰ والے کل لئی تھا وہ ایک مولوی صاحب سے تو عادت سی اکھا بند کر کے تقریر کرانی اکھا کھولیاں تو ایک کوئی بیٹھا انہیں کہا تو میرا بڑا عاشق ہے بھائی باقی سارے ٹر گئے نے تو نہیں کیا وہ کہتا مولوی میں تیرا عاشق نہیں اے کرسی ساڑھے گھروں آئی ہے تو کرسی دی جان چھڑ دے میں بھی جاؤں ان پہ کرسیاں لے بچ جائیے تو بھائی آؤ عزت چاندے ہو قرآن نہ لگ جاؤ جڑ جاؤ قرآن نال خدا دنیا وچ بھی عزت دے گا آخرت وچ بھی عزت دے گا قبر وچ بھی عزت دے گا حشر وچ بھی عزت دے گا قرآن والے ہمیشہ کم مان گے اور جنہاں نو قرآن نال پیار ہو گیا ہے انہاں مر کے بھی قرآن دی تلاوت نہیں چھڑی جس طرح کے کالج ضروری یونیورسٹی ضروری ڈسپینسری ضروری ہسپتال ضروری سکول ضروری دوستو اسی طرح دین دا مدرسہ بھی الیکشن ہوئے نا سارے بندے مطالبہ کیتا ہے ہمیں کالج چاہیے یونیورسٹی چاہیے سکول چاہیے ڈسپینسری چاہیے آج تک کسی الیکشن دے کینڈیڈیٹ دے سامنے کسی احتجاج نہیں کیتا ہمیں مدرسہ چاہیے ہمیں مسجد چاہیے کیوں تمہیں مطالبہ کرنے کی انہوں نے زحمت ہی نہیں دی آپ کی ضرورت انہوں نے آپ کے مطالبے سے گلی گلی میں پوری کر دی ہے محلے محلے میں مسجد بھی موجود ہے ہر محلے میں مدرسہ بھی موجود ہے اور یہ دینی مدارس کیا بات ہے یار خدا دی قسم دینی مدارس ایک بندہ کہنے لگا مولوی جی یہ توڑیاں فیکٹریاں نہیں یہ فیکٹریاں نے مدرسے نہیں توڑے کارخانے نے میں کہا جی الحمدللہ ساڑھے کارخانے نے فرق انہیں ابھی توڑے کارخانے دھاگا تے کیمیکل بڑھتا ہے ساڑیاں فیکٹریاں بندے بڑھتے دے انسان تیار ہوتے ہیں یہاں زندگی کے ہر شعبے میں ہر عمارت کی ضرورت ہر شعبے کی ضرورت اسی طرح ہر جگہ پہ دینی مدرسے کی بھی اس لیے کہ یہ ہمارے ایمان کی حفاظت کرتے ہیں اور پھر قرآن کا پڑھنا میں پڑھوں تو اور انداز قاری شاہد صاحب پڑھیں تو اور انداز مولانا مقداد صاحب پڑھیں تو اور انداز مولانا اویس صاحب پڑھیں تو اور انداز مونس داؤد پڑھیں تو اور انداز لیکن اگر حضور پڑھیں آپ کے پڑھنے کا کیا انداز صلی اللہ علیہ وآلہ وسلم روایات دے اندر آندے آقا دی عادت شریفہ سی رات نو اٹھ کے مسلح دے قرآن دی تلاوت کر دے سن ایک دن ابو جال گزریا حضور دے گھر کولوں آقا قرآن پڑھ رہے نے کان وچ آواز پائے گئی میرے محبوب دی اوتھے ہی رک گیا اخنس بن شریح گزریا دوسرے کونے تو کان وچ آواز پائے گئی اوتھے ہی رک گیا ابو سفیان گزریا تیسرے کونے تو کان وچ آواز پائے گئی اوتھے ہی رک گیا اے سارے اپنی جگہ تے رک گئے نے دن چڑھیا واپس آ رہے سن آقا نے قرآن پڑھنا بند کیتا اے چوک دے اندر کٹے ہو گئے ابو جال کہنے لگا اخنس کتوں آیا ہے ابو سفیان کتوں آیا ہے کہنے لگے جی قرآن سنن گئے سن آپس گلاں بے کر دینے کہ سانو کسی نے ویکھ لیا تے انہیں سانو جتیاں بڑیاں مارنیاں نے اسی سنیے تے پتھر مار دے ہو اسی سنیے تے دو ٹکڑے کر دیں دے ہو اسی سنیے تے اگ دی انگارے تے لٹان دے ہو تے آپ راتی لک کے قرآن سن دے ہو معاہدہ ہو گیا کل نہیں آنا اللہ کہتا ہے تسی نہ آنا میرا مصطفیٰ آئے گا قرآن سنائے گا بہاران لائے گا
رات آ گئی مسلے تے میرے نبی دی ذات آ گئی حضور نے پھر قرآن پڑھنا شروع کیتا ابو جہل نو بستر تے نیند نہ آوے کہنے لگا میں جانا میں قرآن سن کے آنا صبح پوچھن کے تے کہاں گا کوئی نہیں سی گیا دوسرے دونوں نے بھی یہ گل سوچ لئی اپنے اپنا کونا مل لیا حضور نے مصلی مل لیا تے آقا نے پھر قرآن پڑھنا شروع کیتا آقا نے قرآن پڑھنا بند کیتا اے واپس آئے تے اسی چوک وچ تنے کٹھے ہو گئے ہاں بھی ابو جہل کی تو آئے قرآن سنن گیا تو کی تو آئے میں بھی قرآن سنن گیا تو کی تو آئے میں بھی ابو جہل کہنے لگا تسی کچے نکلے ہو انہاں کہا جناب اور انکڑے پکے نکلے نے دن چڑھیا اخنس بن شریک نے ڈنڈا چکیا سیدھا ابو جہل دے دروازے تے باہر نکل ہوئے صبح سویرے سویرے ابو جہل دا بوا کھڑکایا تے ابو جہل باہر نکلیا ابو جہل نے کڑی فجر پڑھنی سی او بھائی ابو جہل فجر نہیں پڑھ دے میں بڑی سوکھی تقریر پہ کرنا او بھائی ابو جہل بھئی کافر نماز پڑھ دے پھر ابو جہل تے بڑا کافر تھی نا وہ نہیں سی پڑھتا تے میں ابو جہل دی گل کیتی تسی ایک دوجے علمے دے ہو ابو جہل فجر نہیں سی پڑھتا اکھاں مل دو یا باہر نکلے اگو ویکھے تے ڈنڈا لے کے کھڑا بس اخنس ہاں بھئی کیویں انہیں کہا تیرے کو گل پوچھن آیا کیڑی جدا قرآن سنن جانے اے دے بارے کی خیال ہے پوچھن والا بھی کافر دسن والا بھی کافر دونوں کافر کافر دونوں ہی کافر کھڑے ابو جہل نے سچے کبھی ویکھیا ہوتا تلے ویکھیا بھی آج میں سچی گل کرنی ہے تو کوئی سننا لوے احمد دل وچ کہنے لگا چل پھر آج سچی گل کر ہی دینے ہیں ہن ابو جہل نے تیرے نبی دے بارے کی آکھیا انہیں کہا سچی پوچھیں ایس آسمان دے تھلے زمین دے اتے محمد تو وڈا سچا کوئی نہیں اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی آج رات خواب حضور دا دیدار ہو جائے بڑے تھکے ہوئے گلے نال تے تھکی ہوئی طبیعت نال 2 دن ہو گئے نے 1 منٹ نہیں سوتا تے تھوڑی زیارت پہ کرنا بس تھوڑا جی ہمیں میرا ساتھ دے دیو سبحان اللہ کہو تے گل میں ختم کرنا کیا کیا محمد تو بڑا سچا کوئی نہیں نال اخنس نے بازو پکڑ لیا چلو لڑائی ختم کریے تے من لئیے تابیداری کر لئیے کلمہ پڑھ لئیے کیوں جھگڑا پہ کر دے ہو ابو جہل نے ٹھنڈا ہوکا بھریا تے کہنے لگا گل تیری ٹھیک ہے پر وچوں ایک گل کوئی ہو رہے اخنس نے کیا کیڑی ابو جہل کہنے لگا جے کلمہ پڑھ لیا تے سرداری ٹر جائے گی پھر تو نوکری کرنی پڑنی اللہ کہندہ ابو جہل نکلیا جنہوں سرداری کہنے میری خواری ہے اصل سرداری تا محمد دی تابعداری ہے بلال کون پوچھدا سی کلمہ پڑھیا اللہ نے بیت اللہ دی چھت تے کھڑا کیتا بلال دا محل کوئی نہیں بنگلہ کوئی نہیں کوٹھی کوئی نہیں درہم کوئی نہیں دینار کوئی نہیں سونا کوئی نہیں چاندی کوئی نہیں حتیٰ کہ مکے وچ رشتہ دار بھی کوئی نہیں در خرید غلامیں اجنبی دے دامن نہ لگ گئے 10,000 صحابہ تھلے نے بلال بیت اللہ دی چھت تے کھڑا ہے میں کہا بلال تینوں کنے کھڑا کیتا ہے بلال کہتا ہے خس خس جنا قدر نہ میرا تے صاحب در وڈیاں میں گلیاں دا کوڑا روڑا شنو محل چڑھا سائیاں میں گلیاں دا کوڑا
بابا ہو بولے نام شیری تے نہ پا شٹا کی نہ پوری شرسائی سبحان اللہ اچھی کہہ دے تو پھر کہہ جا کسے پاسے تو سبحان اللہ کو نا بلال کو یہ عظمت کس نے دی قرآن میرے نبی کی نسبت بدلی تو قسمت بدلی ورنہ بلال کو کون جانتا تھا بلال کو مار مار کے آگ کے اگاروں پہ لٹاتے تھے بلال بلند ہوا تو نسبت سے ابوبکر صدیق بنا تو نسبت سے عمر فاروق اعظم بنا تو نسبت سے عثمان ذی النورین بنا تو نسبت سے حیدر کرار بنا تو نسبت سے حسن و حسین جنت کے جوانوں کے سردار بنے تو نسبت سے بنے بھائی یزید کا نام کوئی نہیں لیتا اگر کوئی لے بھی لے تو نفرت آتی ہے لیکن حسین کا حسین نال پیار کرنے والے بولو گل ہو گئی ہے تھوڑا جا حسین ہی کھل کے بولے گا بھائی باقی نا تھوڑا جا زور لاؤ ایمیں ماشا جا اور لا دیو بھائی آلہ ہے دو جہان سے گرانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا بڑو سارے نبیوں کا تاجدار ہے نہ تسی مولوی نو نوٹ دیندے ہو نہ مولوی نو ووٹ دیندے ہو کمال ہے تو اڈی یار یہ مولوی الیکشن تے کھڑا ہو جائے انہوں کا دی لوڑے ووٹاں دی جی مولوی کہے میری تنخواہ بتاؤ انہوں کا دی لوڑے لوٹاں دی مولوی ربڑ دی مشین ہے نا بولو میرے نال حسین نہیں اچھی بولو تے پتہ لگے حسین دی روح خوش ہو جائے آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا ریاست برو کی تو جی پڑھ تو میرے نال آیا باقی خال چھڑ دے نبیوں کا تاجدار ہے نانا مفتی ضیاء مدنی صاحب کار دی دعا کر کے گئے سڑ نال بولنے چھڑ دیتا سو نبیوں کا تاجدار ہے نانا یا اللہ جڑا اچھی کھل کے پڑے قیامت والن حضور دے نال نواسیا نال جنت ملے نبیوں کا تاجدار ہے نانا ماشاءاللہ نانا حسین کا ایک پلک تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ صدیاں حسین کی ہیں زمانہ
مقدس دی تصویر دا نام حسین زہرا دے شیر مبارک دی تاثیر دا نام حسین نانے دے سونے سپنیاں دی تعبیر دا نام حسین سانو ظالمہ تو نہیں ڈر لگدا ساڈے پیر دا نام حسین حسین بھی چمکا ہے تو صاحب قرآن کی وجہ سے اور قرآن کی وجہ سے یہی وجہ ہے کہ 72 لاشیں اٹھا کر حسین کی گردن جب کاٹ دی گئی حسین نیزے کی نوک پہ چڑھ پہ بھی قرآن سنا رہا تھا تو میری دعا ہے کہ اللہ کریم اس ادارے کو قیامت تک آباد و شاد فرمائے توحید و سنت کے چشم جاری فرمائے یہ کب عدد افتتاح ہے پڑھائی کا پیر والے دن یعنی کل ہفتہ اگے اتوار اگے سوموار پیر والے دن بعد نماز عصر بچوں کی بھی اور بچیوں کی بھی انشاءاللہ تعلیم کا آغاز ہوگا الگ الگ انشاءاللہ ان کو پڑھایا جائے گا تو میری دعا ہے کہ اللہ اس ادارے کو بہاروں کے ساتھ قیامت تک آباد رکھے اور جو لوگ اس مدرسے سے محبت کریں اللہ ان کو بھی آباد رکھے یہاں سے بچے اور بچیاں جو پڑھیں اللہ ان کو دین کا داعی بنائے اللہ تعالی ہر قسم کے چھوٹے بڑے شر سے محفوظ فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ساڈا ایک چینل ہے علامہ شبیر احمد عثمانی آفیشل یہ بیان بھی انشاءاللہ 3-4 دن کے بعد اس چینل پہ آ جائے گا یوٹیوب پہ علامہ شبیر احمد عثمانی آفیشل چینل کو سبسکرائب بھی کریں اور اس کو لائک بھی کریں اور شیئر بھی کریں زندگی باقی ملاقات باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین